دویم سبب دا اللہ دا قرب دا اللہ دا نزدیکت ادے فرائض ادا کول دی. کم شے چھ اللہ فرض کرے دے لغی احتمام کوا اللہ تب نزدیکے گی. ادا پاسی حدیث کرا رہی تا سو معلوم دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم آو فرمائی من عاد علی ولیا فقد آذنت بالحرب چاچے زمار دوست دشمنی کا والا زماوت اعلان جنگ دے نبی اللہ وی دا حدیث قدسی کی وما یتقرب الی عبدی بشیء احب الی مما افترضت علیہ ما تقبل بندہ پبل شی تمرا نشی رانی دے کے دلے سمرا چی ماتا فرائض زبان دے رانی زی کی فرائض اہتمام کوا اللہ تب نزی کی منس پکل ٹیم بانے چی فرضی منز دے او جی سنگ اللہ روانی فرض کرے دے و رسول اللہ داغی بیان کرے مک کشانے کوا لانا جی فرض کرے اللہ رے خو خواہ بزماخ پلے چی بکم طریقہ بانے کو مان دا خواہ دی اصول فقہ کی ذکر کی اگا دا کامل ہوتا ہوا نکلا ادا کامل ویم دیتا چی کم شیطا وانے اللہ فرض کرے دے اگر تا ادا کی و سر دا کمال نا پا صفت دائی کی صفت پیم پورائی فرض بندے را جمع سے ادا کا تکبیر اولا سے ادا کا تکبیر اولا سا دا تکبیر اولا ہوں پیج یاسی نوم آورے دلے دے خنور عملی جامار اولا پیج انہوں نے چی تکبیر اولا سا ربنگ بوز ادا کو سعید ابن المسیب رحمت اللہ تعالی علیہ نقل لی وے تسلوی اخکال زمانہ ر تکبیر اولا سر یوں منظم نے قضا شین نہیں تکبیر اولا سر تسلوی اخکالا تب نون بالی دی منگ پورس کی پنز منظور تکبیر اولا سر ادا کولے زکہ خلق اغا اولیاء اللہ منگا اولیاء اللہ زکہ نہ جوڑی گو چ فرائض سنگ اللہ وی جا شان تے منگ نہ ادا کو جی کم شے اللہ فرض کرے دے دے اہتمام کو دیو جنا حدیث بخاری کے راغلی دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چاہے سڑے راغے تب اس نے کو دے اسلام دے احکام مبارک کی نبی صلی اللہ علیہ وسلم تو فرمائے الخمس صلوات فی الیوم واللیل پینز منزل پتا با اند ورز یو دشپی پرز دی نا صحابی و دسوئی هل علی غیرهن دین ما سیوان و پما فرض دی کنا اغو اللہ الا انت طوع نور دبانی فرض دی مگر کر نفل کے لکو علیش ابھی راشان زکات بار کے تپوز کو روزی بار کے تپوز کو اخر کیا سڑے سوئی والله لا ازید على هذا ولا انقص قسم بالله ان بر دین زیات علیکم نبت کمے کو ما اور نبی باخر کی سویل افلح الرجل ان صدق دا سڑے کامیاب شی کو ریش کی ویل ال تشارحین دا حدیث او گد اختلاف ذکر کئی چدا سڑے وے زبر فرائض دا دین نہ کم کم نہ زیات کم اے نو عافل بن کو ما سنت بن کوما او نبی ہوتا بھی ہے مجھے کامیاب دے وہ دے والی ہوتا بھی نہیں دیر جوابون آل تحلیل مکڑی خو یو جواب پا کلام دے چی دی سڑی فرائض کما حق ہوا دا کول زکب کامیابی دا او زب فرائض کما حق ہوا دا کولش ما تشو دا کول تشو مگل خود وافل او سنت دے دیر احتمام زکب کار دا چی پا دے زمانگ دا منزون کمی دا غیر تلافی و پورز دا قیامت بانی کی گی ناغ صحابو دا کولش شوا زکب نبی ویل چی افلح ان صدقہ فرائض چیزوں کا دا کئی دا اللہ قرب حاصل ہے دیو جنہ شیخ ابن عثیمین رحمہ اللہ ذکر کری وی شیطان نوافل لری نوافل دی باب کی دمر وسوسی چاہتا نو ورارتی وہ دا فرائض پا باب کی وسوسی دیر ورارتی منہ کئی تی لیکن آوئی تاس تجربہ ہو کئی دا زکات نلی زکات کم کسان چی صاحب استطاعت تی دیو چی کلا دخپل پیسو حساب کتابو کیا زکاة اباسی نو پیلی زکاة کی کوشش دا کر چی یہ روپی نیمہ نو رمضان تا بچت کی حلال چنوری با صدقی دیر زیادی کی نفری صدقی اس پرواہ بینی چالا پین سوی زور کڑے چالا زور روپی زور کڑے اس پرواہی نہیں خوبا زکار پا باب کی دو روپی روپی حساب کئی شیخ ابن عثیمین وی اگی وجہ دارا چی پا فرائضو کی شیطان کوشش دیر زیاد کئی نوافل خود سی جی نوافل کاغذ دی پورا اوکل کو نمگڑ دی اوکل سو گنانگارے گی نا خوب فرائض کا دن پا دیشی نمگڑ دن پا دیشی نو اللہ جرانی سی پی زکر شیطان پا فرائض کردیر کوشش کئی